محمد وآل محمد وعجل فرج. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین یاک نعبد و یاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بجائے محمد و آلہ الطیبین الطاہرین المعصومین المقربین المنتخبین المنتجبین. یا رب العالمین مجلس عزا منظور و مقبول فرما. اس آلے ثواب دی مجلس سے سارے دادا استاد امیر العلماء امیر محمد ہاشمی توسوی صاحب دے اللہ درجات بلند فرما. قبلا علامہ ناصر سبتین دی زبان وچ مزید اثر عطا فرما. کوئی بیمار بیٹھا ہے صحت یاب فرما. کوئی بے اولاد ہے نیک اولاد عطا فرما. سارا نے مرحومین دے درجات بلند فرما. ہزار دی ایک دعا ہے امام زمانہ سرکار دا جلدی ظہور فرما. اللہم صلی اللہ علیہ وسلم. اعوذ باللہ من الشیطان اللیم الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. جا علی مومن منافق دی پہچان. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بشمار. السلام رسول الکریم ابل قاسم محمد اما بعد فقد قال سبحانه وتعالى في كتابه المجيد بسم الله الرحمن الرحيم قل لا اسالكم عليه اجرا الا الموده في القربى صلوات. اجازت ہے جی میں ذکر پاک شروع کروں. کوئی بھی آیت ہے قرآن دی وہ محبت دا درس دیندی ہے. 6666 آیات چوں وکھری آیت ہے جیڑی مودت والے پاسے سڈیندی ہے. میرا رسول آگ چھوڑ کہ اپنی رسالت دا اس تو علاوہ اجر میں کوئی نہ منگدا. اتنا منگنا جو میرے قریبیاں نال ذوال قربا نال مودت رکھا ہے. محبت نہیں منگی مودت منگی. محبت اور ہے مودت اور ہے. مودت آدھے حکوئن جس تے محبت کو قربان کیتا جائے. مودت اجاز بھرا محبت دی قربانی منگ دی. محبت دے تقاضے ہورن
مودت دے تقاضے ہو رہے ہیں. میں ایک سطر ہی سمجھاونا چاہنا محبت کیا ہے مودت کیا ہے. روڈ کراس کرنے پتر نال ہے محبت آ دیے پتر کو پیچھے رکھ پتر کو کاش لگے تو تے کو لگے ای کو نہ لگے. اے اعتقاد ہے محبت. محبت آ دیے روڈ کراس کرنی تو پتر کو پیچھے رکھ. مودت آ دیے روڈ تے ہلکے چھسائن دا ماتم پیا تھیندے پیچھے نہیں ہون پتر کو اگے رکھ. محبت آدھی یہ کاشے نہ لگے. مودت آدھی یہ لگ دی جو پہیے ہی کو پہلے لگے. یا او محبت اے مودت اے. اجر رسالت دی رسول دی رسالت دا آئی تو حق بندہ آئی رسول آپ کو منگیا اس منگوائے جیڑا اپنی مرضی نال باقر اپنی رسالت آجر نہیں منگدا. اگر غدیر ہی چکو اعلان کیتا ہے تو اپنی مرضی نال نہیں کیتا اللہ دے آنکھے نال کیتا. مولا علی مدد. بسم اللہ. گھبرات نہیں گئے جی. محبت اور ہے مودت. رسول کیا منگی ہے اپنے لگنا واسطے ذوال قربا واسطے. محبت نہیں منگی مودت منگی. میرا رسول چھڑا رسول نہیں. رسول تو پہلے نبی ہے. نبوت تو وڈا منصب ہے رسالت. نبی ڈھیر ان رسول تھوڑن. نبی ہک لکھ ہک کم 24,000 رسول 313. رسالت تو وڈا منصب ہے ابدیت. کتنے رسول ان 313. کلا معراج تے کیوں گے. معراج رسالت دے استحقاق ہوندا تے سارے کریں دے. سبحان اللہ دی اثرا پہ آپ دے. پاک ہے وہ ذات جس نے سیر کرائی اپنے آپ کو. رسول بن کے نہیں گیا آپ بن کے گیا. رسول دی گواہی جو لیندے ہو تو کیا دے ہو. اشہد ان محمدن آپ تو ہو رسول. پہلے آپ دے پیچھے رسول ہے. رسول کہیں دا آپ دے اللہ دا. مولا مولا امیر المومنین فرمانا انا عبد من عبید محمد. مولا سردار اللہ دا آپ دے میں مصطفیٰ دے آپ دا وچوں ہی کاپ دا. بلا کو اٹھاؤ آؤ بس. کوئی انتظامیہ تو کو بیٹھے تھے کو گھن وجہ.
اگر غیر اللہ کو مننا شرک ہے تو مولا دے بارے کیا اکسے ہیں؟ رسول اللہ تو نہیں، رسول آدھے میں اللہ دا آپداں، علی آدھے میں رسول دا آپداں، جدہ ظاہر نجف اشرف ونجے نا تے مولا دے حرم اچ بہ کے زیارت نامے دی کتاب چاوے وچ زیارت نامے دے جملن یا مولائی انا عبدو کا مولا مولا گواہ راوے رسول اللہ دا آپ دے تو رسول دا آپ دے میں تیڈا آپ دا یا علیہ بسم اللہ ایویں ابدیت تو ہی بڑا منصب ہے ولایت ابدیت تو بڑا منصب ہے ولایت میرا رسول چھڑا نبی نہیں چھڑا رسول نہیں چھڑا عبد نہیں ولی بھی تو ہے انما ولیکم اللہ و رسول تو ولایت وڈا منصب ہے وڈا منصب ہو ہے جڑا اللہ اپناوے فاضل قرآن ہی مجلس ہی بیٹھے ہو سن اللہ قرآن ہی کتا ہی نہیں آکھا میں نبیاں کتا ہی نہیں سی آکھا میں رسولاں اذا انما ولیکم اللہ کیڑے کیڑے ولی دا انکار کرے سے میں آپ ہی تا ولیاں ورسول والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون وت رسول ولی وت او ولی جائیں حالت رکوع وچ کھڑ کے زکات دیتی مفتی صاحب میں رسول میرے مولا تو پہلے ولی ہے 313 رسول انا بیا کہیں رسول کو آگ دے کا چند دے دو ٹکڑے کرے میڈے رسول چند دو ٹکڑا چ کیتا ہے نبوت دے زور تے نہیں رسالت دے زور تے نہیں ولایت دے زور تے اے ولایت دا کمال ہے چند دو ٹکڑے تھیوے میں کہ اچھا یہ ولایت دا کمال ہے چند دو ٹکڑے ہووے یا لتھا ہویا سورج ولے ولایت دے زور تے چند دے دو ٹکڑے کتنے سے میں جی تگال مکیسا ہوں تو مفتی صاحب شروع کرے سن بعد ہی ولایت دا کمال چند ٹکڑے تھیوے یا لتھا ہویا سورج ولے اے ولایت دی طاقت ہے اے جیڑے آج کل جھوٹے ولی بنے ودن انہ کو آکھ دیکھا گیا ہویا بدل تبلا چا امام ہی اپنی مرضی نہ لوگاں بڑھا کی دن ہونتا ہی مولویاں کو امام الاسر پیسہ دین دن اس تو والا کیا بارویں سرکار دے انکاروں سے امام جی یہ او امام نہیں تے وطکیڑ ہے ہاں امام ایسا حسنہ اشریک ہیں بارہ امام انسالے پہلا علی ہے آخری قائم میں وچ عباس ہی ہے تاسا امام نئے سڑیں دے اے بھی ہر کہیں کو پتہ ہے جو علی دا پترے بابل ہوائے جے صاحب اجاز ہے اجاز بھرا اللہ امام نہ بناوے تے علی دا پتر کو امام نئے سڑیں دے جہاں دے پیو دا پتہ ہی کوئی نہیں ہو کوئی امام منو کہ نہیں امام نہیں نائب امام کیا ان نائب امام اسا مقرر کرنے نائب امام دے تے مقرر ملہ کرے سی
نائب ہوندے جن وچ منیب والی خصوصیات ہون. یہ کتھوں دا وقبار ہے جو منیب سجے ہاتھ نال آدم بناوے، نائب سجے ہاتھ نال کھا ہی نہ سنگے. میں جو ملتان تہاڈے شہر وچ رہنا تے مفتی صاحب گھر آنے، وہ میں کاش بھیجنی ہے مفتی صاحب دو کیویں بھیجے سو، کوئی تہاڈا نائب ہے جی کوئی نہیں، کیویں پہنچسی دریا وچ لوڑ چھوڑو. مفتی صاحب آدھے دریا چ لوڑ چھوڑو، دریا اتوں سالے کولو پیا واندے میں گھن گھن ساں. وہ اگر اے نائب امام ہوندے تا 15 شعبان دی رات والے عریضے اساں انہاں مولویاں دے ہاتھ چ دیوں آ، دریا چ نہ لوڑوں آ. گھبرات نہیں گئی، ولایت وڈا منصب ہے، ابدیت تو بھی بڑا منصب ہے. ولایت وڈا منصب ہوئے جڑا اللہ اپناوے، اللہ نہیں آکھا میں نبیاں، نہیں آکھا میں رسولاں، نہیں آکھا میں عبداں، اذا انما ولیکم اللہ، میں آپ ولیاں، میں ولیاں وت رسول ولی وت میرا مولد آکس جے زکات دیتی رکوع چ او ولی ہے. اے انتہائی ولایت رسول جیویں ولی ہے نا جیویں مومن ہی ہے. کوئی نہیں تساں اور رسول کوئی نہیں جڑا کل ایمان دا ایمان ہے. سورہ یونس چلا پیا دے عمر تو ان اکون من المؤمنین، اللہ میں کو حکم دیتا ہے، رسول پیا دے اللہ حکم دیتا ہے جو تو مومنین وچوں رہے. ہر منصب دے اپنے تقاضے ہیں، ایمان دے اپنے تقاضے ہیں، اپنے معیارات ہیں جڑے مقرر ہیں. یا ایھا الذین آمنوا لما تقولون ما لا تفعلون، ایمان والے ہو آدھے کیوں ہو جہاں تے عمل کوئی نہیں، آدھے تے عمل کر. میں ممبر تے علی ولی اللہ دی تبلیغ کرا تے گھر نپنا وا، میں جی ہی کوئی لانتی ہے ممبر تے آکھاں جی جیڑا نہیں پڑھدا او حرام دے تے وقت اپنے درس وچ پرنسپل اوہی کو رکھاں جیڑا علی ان ولی اللہ کو بھونکے. کیا بات ہے، کیا بات ہے، میں نے تو وڈی کوئی ہو سی او یاد ہے تے عمل کر. انہاں کو تے آدھے ہیں جیڑا نہیں پڑھدا حرام دے، دیکھاں اپنے مولوی کوئی آکھ حرام دے تے گھر وچ پالی بیٹھے ہیں. آدھا اینا سادہ لو لوگ ہیں کوئی ہاں تنخواہ رہندا بیٹھے سے، انہاں کو حرام دس رہندا انہاں کو تنخواہ دیندا. رسول تے کو نماز آکھی ہے تا آپ پڑھی اس کے نہیں پڑھی، تے کو روزہ آکھے تا آپ رکھے اس کے نہیں رکھا، تے کو حج آکھی اس آپ دیر نس کیتی ہیں ہک کیتی اس. میں نے تو بہتر شرح مفتی صاحب کرے سن جو ہک کیوں کیتی اس. دیر کرنا گناہ کوئی نہیں، رسول دے پتنا پنجی پنجی حج پیدل کیتن تے پیدل اجال بھرا. میں رسول کو پوچھے تیرے پتر پنجی پنجی حج پیدل پہ کریں ننتائیں ہک کیوں کیتا ہے. آدھے غیور صابر تو نہیں جاندہ جیڑے میرے بھرا علی دی ولایت دے منکرین نا وڈے کمینن، میں چوکھے حج کریں دا تے آخری حج اچ علی دی ولایت دا اعلان کریں دا، اے بکواس کریں دے رسول دے فلانے حج اچ علی ان ولی اللہ ہے، فلانے حج اچ کوئی نہیں. میں ہی واسطے حج ہی وہ کیتا ہے جہاں حج اچ علی ان ولی اللہ ہے. تے کچھ آدھے مودت کر، سا کچھ آدھے مودت کر، آپ ہی تک کرے
آپ ہی تاں کرے ہاں مکے بیٹھے مالا رسول ایک زانو تے سقا پتر ابراہیم بیٹھے بے زانو تے دھیدہ پتر حسین بیٹھے جبریل مونڈا لے اللہ پی آدھائی آپ ہی تا کر کے دکھا مودت کر کیویں کنا محبت کو مودت تے قربان کر کیویں فرمایا طریقہ میں لسے نہ محبت اللہ اٹھا چھوڑ محبت اللہ اٹھا چھوڑ مودت اللہ کو بانڈے یہ کو تو اٹھے سیں او کو میں چک انسان اون دی مودت صدمہ قبول کرنا پوسی کبرا مفتی صاحب اتا حسن حسین دی خوش خطی دا مقابلہ لگا آئی موتی دو ٹکڑے تھی گئے ہیں اللہ کو کہیں دی ہار گوارا کوئی نہیں نہ حسن دی نہ حسین دی تو اجاد پھر آؤن حق تا یہ پندہ آئی دو ہیں پترین رسول دے او دھی دا پتر او سکا پتر یا دو ہاں کو اٹھیں دا رسول سکے پتر کو اٹھا چھوڑے کوئی جائیں حسین دے مقابلے چھ رسول رسول دا سکا پتر جائیں حسین دے مقابلہ نہیں کر سکتا بازاری ماما دے پتر حسین دے مقابلہ کی میں کر سکتا ابراہیم کو اٹھا چھوڑے حسین کو بلا چھوڑے اندنال محبتیں اندنال سارے بھراماں دا ایک نعرہ غلام ہیں غلام ہیں رسول کے سارے بھی نعرہ ایسا کوئی نہیں ایسا تو غلام ہیں غلام ہیں غلام ہیں غلام ہیں رسول کے غلام ہیں غلامی رسول میں موت بھی قبول ہے غلامی رسول میں موت بھی قبول ہے رسول کو پتہ ہی جے کو اٹھے ساں مر ویسی سکے پتر دے کانڈا المولا کے بابا بطول دے بیٹھا دے ابراہیم میں نے مجبوری ہے محبت حسین میں موت بھی قبول ہے مہربان محبت حسین میں موت بھی قبول ہے کہیں پوچھا کیوں اٹھایا وے او کو بلایا کیوں ہی وے فرمایا وہ پترہا یہ دین ہے فرمایا ابراہیم دی موت تے کلہ میں روساں حسین مر گیا تا بطول روسی میں کو اپنا رومن برداشت ہے بطول دا رومن برداشت کوئی نہیں رسول دی کوشش ہے بطول نہ روئے اگر سنی آدھے ہو کون جیڑا سنت عمل کرے جیڑا رسول دی سنت عمل کرے ہو کون سنی آدھن جیڑا خدیجہ دی سنت عمل کرے ہو کون رسول آدھن اے بی بی دی وصیت ہے میری دھی نہ روئے آخری ٹائم میں میری سیندہ چھوٹا جا رہی سائیوں سامنے آئے تے وہ پڑھنے ملکت العرب دی زندگی دا آخری ٹائم میں اسمہ بی بی دنائیں انہی ٹھے کہ بی بی روندی بیٹھی بی بی روندی کیوں ہیں رسول جنت دی بشارت لیتی ہے گھر تک نکھا چھوڑے وقت کیوں پریشان ہیں ٹھڑا صاحب بھر کیا دی اسمہ آہ تیری دھی جو کوئی نہیں تیری دھی جو کوئی نہیں میری سینہ دیئے ویسے تا دھی کمار دی ضرورت قدم قدم تے پیش آن دیئے جیڑے دین دھی ٹھرنا ہوندہ ہے ماں ٹھرین دیئے میں سچین دی بیٹھی ہیں زمانہ دشمنے میری نٹھرنا لی کو ٹھرے سی کون
मंजूरी हली जा इंदे तो वडी मंजूरी हली जा किथो होसी थोड़े बैठो देखो ई मजलिस उहे बंदे आए बैठे जिना कोल मजलिस कदार नहीं थींदी जेड़ा इश्तिहार देख के मजलिस ते आंदे ना वो नहीं आंदा आज कोए बे मजलिस ते में वणना है वो बंदे आए बैठे हो मजलिस छोटी मजलिस होए वडी मजलिस होए असमादी मैं टुरे सा हिजरत दूजे साल मदीने च मरी सहन दी रुखसती थई मेरे रसूल फरमाया मैं टुरे सा असमा किसी वसीयत तो मैं कोई हजूर फरमाया वत उवें थी सी जी में वो आख गई है। आप बहर गए असमा उ पासे नाल आ बैठी जेको मुसलमान चिट्टे दी को जख्मी कीता कान नाल मोला के पया दिए मां पया दिया वी टुर दे ले रोवे ना मरहबा मरहबा आखिरी दिन ना रमजान मेरी सहन दी जिंदगी दा आखिरी दिन पैगंबर है फरमाने अपनी मर्जी नाल कितना ही ना मैं ना मलिकतुल रब वादे तो मैं ना भेजा होनी उससे मैं को हुक्म दित्तस मेरी कनीज दे दिल कोई हसरत है कोई है तो दस एक गल जहन च रखो जेड़ा बंदा सारी जिंदगी देंदा रहे ना वो मंगदा बहुत औखा अद ये मंगवैन है तो वतनाल अले कमरे ती लगा वाजा जो मैं मंग दिया वसीला बना के सैयद अले कौन वसीला धी दे सर ते हाथ रख क्या दिए अल्लाह दी बारगाह चींदे तू वड्डा कौन वसीला हजूर फरमाया फासला विच कद है मैं वंजबा मां परले हुजरे तू इथा बह के मंगे मैं न देख सा अद ये तुहारे सामने हिजाबात हट गए हन ते इंदे कोल ता मंगवैनिया मेरिया दू गर्जन सैया लाले केड़ी गार रे अद ये पहली गार रे को मंगन दी डावेसी तेरी नबुआ दी कसम जडा दी आई आई मेरे ते कोई सवाल नहीं किया दूजी गार दे एक रस्म रखी जैसी जे कु पियो खाली कना ना वलाया उकु कोई क्यों वलावे बिस्मिल्लाह पैगंबर उठी गए मेरी सैन धी कु सामने खड़ा है अद ये बाबे तो लगी वाज उकुआ कम पया दिए मेरा कफन को है नहीं कई बंदे आ दें जो शिया रोने नहीं भाई नहीं तू गलत आ दें सारे शिया ही नहीं रोंदे मैं कई शिया डिठे जिन्हें शिया ही सड़वे ने ना आखी छया है ना हांजे मजले सीची बैठे हो चिटिया आखी कढ़ी बैठे होने सुनी होने जरूरी नहीं रोवन वास्ते जरूरी है बंदा इंसान होवे जेड़ा इंसान होवे और रो बांधे कई दी गुरबत सुन के रो बांधे बड़ी सहना दिए वड्डा दर्द है धी तो देख के आ दिए अज त्रीजा दिहाड़ा है मेरी धी बगैर सहरी दे रोजा रखा है अज त्रीजा नहीं है मैं दे दी भैया मेरी धी अफतारी ले हर कहीं दे मुंह तो तुर तुर दे दी आई बाबे को आख में न कफन कोई नहीं ए ना दी अर्श तू मंगा और जड़ी काली कमली रखी खड़े यह चले पियो दे सामने आ गई मजले सिच बह के मंगण आले तुसा कई सवाल कीते उसन कई पूरे थे उसन जड़ी अज पई आंदी है उंदा पहला सवाल पांच मिनट खड़ी रही है मैं को दरबार आले दी कसम मंगण दी डर नहीं है
نبی آسمان دا دیکھ گیا دے مرا لگوار ہے میری دھی کو منگن دی ڈال نہیں آ بسم اللہ بسم اللہ فرمین المنگن جو آئی ہے تم مانگ بابا تلو دیکھ کے کیویں منگا سید ہاں نال چلائے فرمین ہون مانگ کر دل تے بہت سارے کیا دیا بابا جیندہ عرب مکروزا اوندہ کفانی کوئے سید ہاں نالا کیا دے نرو تجا روے جڈا میں ٹور ونجا بسم اللہ چاہیے نن ہاں نا لیا نن فرمین الملیکت تو لرابتے ملیکہ روا چھوڑن میں تیری منی ہے تو میری من کیا منا سیدہ نے میرے سامنے بے کے مانگ او ملتان علی او ایڈی وڈی بارگاہ دا سوال ای سام کے تا نہیں کرنا بھویں جیڑی بیمار ای اٹھی بیٹھی ہے پیران دیا درگیا دیا تو نبی ہو کے گوائیں میرے ترک مک گئیں میری ہکا دی ہے بی بی آدھی ہے وعدہ کار میری دھی نہ روئے میری دھی نہ روئے بھائی سکندر چڑھا اے نسی آکھا جو بعد ہچ نہ روئے آدھی ہے ہونی نہ روئے ہونے میں برکا وٹا وجنے مکہ دیا مائیاں غسل کفنی جروج ویسن باہر نہ ونجے میرے میت روڑ نہ دے وے دیر ساری اندیاں دیاں ماما بیٹھیاں ہو جڑی ماں میت مہین برداشت نہیں کریں دی کن گئی آئی جڑا باغی چروڑ میں دی جڑا میں دی آئی ماں دی کبھار کو دیکھ کے آدھی آئی میں کو گھارنی نی روڑ نے دے ہو اما نیک میں باغا چو دی رونیا میری دھی نہ روئے میری دھی کو جھن کے کوئی نہ یہ پورے مجمع کیڑا شیعہ بندہ ہے یہ دے کھاریچ میری سائن دی ہم نام نہیں ران دی بندے نہ رکھ دیں کوئی کنیز دن لفظ نال چر لیں دے نہ رکھ دیں نہ بے شک رکھا کر لیکن نبیان دا سردار آدھے اگر نہ رکھیں وہ تو کو ساری زندگی جھنک نہ دے سیادہ دے جنہ نہ دھارا ہوئے وہ کو جھنک نہ دے میری دھی کو جھنکے کوئی نہ آئے بھی خدیجہ دی وصیت ہے میری دھی نہ روئے جھنکے کوئی نہ ہائے اگلی وصیت کر کے آ دیئے میری دھی کو مارے کوئی نہ اکھیں دے اگوات لے کہ نبی روندہ بیٹھے آ دیئے میں غلط منگے میں سوال واپس کرے نہیں سیدہ دے واپس نہ کر میں انگلی دراز کرے نہ تو ویچ دیکھ نبی آئینہ کے نبوات لائیے دیکھ کے طرف گئی آد یہ داستہ سیئے قیندہ دربارے کھڑی کونے اللہ دے نبی میں قبالے نظر نہیں آنڈا تم آتمیج بیٹھے ہیں ہاتھ کھول بھئے بدھے ہو یا تھانا لی نہیں بیٹھا توں ماتمیاں چھ بیٹھے ہیں میں قبالے نظر نہیں آنڈا ہاتھ پھیر نبیات پہ رہے تو تشویش وات گئی ادیا اللہ مان ممبر تتہ دے با
بہن والا کون ہے جڑا سجے پاسے کھڑا ہے جھڑکاں کیوں دیندا ہے ہوا کو کمرے میں وائن سنا نہ پیو کمری تے تکڑی آدی آئی میرے پیو دا تاخد سنبھال گئی قانون دے بہ کے کلاون والے ماتم کرنے والے مفتی صاحب پہلے نحیفی دی وجہ تو سدی ہوئی آئی نبی مناظر دکھائے اٹھی بیٹھی اے منظر دیکھ کے بہ کے ماتم کی تیس اتنا دیکھ کے آدھی میں سارے سوال واپس کرے میاں سیدہ دے نراز خدیجہ اپنی ایک دی دے دربار ڈٹھائی برداشت نہ کر سنگی جگر تے ہاتھ رکھن میریاں دھیاں دا بازار دیکھ نبی آئے نہ کے نبوت لائی آدھی ڈاس رسیاں لی کون ہے جیڑی ودی آدھی چادر والے ماتم واسطے ایک بہن کرے نا زیادہ رون تے مجلس مکدی تے رات روندے تے مکدی والے ماتم واسطے آدھی ہوئی تو میری دھی ہے میں کو میری دھی دا ایک بہن تے سنا سیادہ دے دیکھنا ہی تے جگر تے ہاتھ رکھ ہاتھ رکھے جگر تے اینا کے نبوت لئیے روکیا دے ہون دے کملی کا دھی میری کیویں دین کو پئی رنگ لیندی اے جیندا پیو کولوں وی پردا پئی ظالم نال بلے نبیاں دے سردار گئی تا میری دھی وی دربار گئی تا تیری دھی وی دربار محلے وقوع دفر کے ڈسو کہندا دربار اے کہندا دربار نبی رو کے آدے او ہائی دربار صحابی دا اے دربار شرابی یہ تاں بے بے کے بھئی ڈر دی ہے اے بازار شرابی پتہ کہیں دات رہ گیا ہوئے آخری وین اللہ دے نبی میڈی دھی دے نالی کچھ مستورن آئے تواڈی دھی دے نالی کچھ بی بی ہیں میڈی دھی آلیاں انج کھڑیئن انج کھڑیئن تعرف کرائے کونل او کونل نبی رو کے آدھے تیڈی دھی دے نال تہن دائیاں میڈی دھی دے نال